إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رسول الله انظرها لنا يا رسول الله انظرها لنا يا رسول الله انظرها لنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر أم مغرق خذ يدي سهل لنا أشرى لنا اما بعد واجب الاحترام دوستو بزرگوں اور عزیز بھائیو آج میں توڑی خدمت دے اندر اللہ تبارک و تعالیٰ دی لا ریب و مقدس کتاب چو بڑی مشہور و معروف آئے مبارکہ جڑی ہر خطبے ہر موقع تے پڑھی جاندی وہ تلاوت کرنا شرف حاصل کیتا ہے دعا کرنا اللہ منو حق بیانی دی توفیق عطا فرمائے بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید برہان رشید فرقان حمید اندر ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کہ بے شک میں اور میرے فرشتے مصطفیٰ دی ذات درود پڑھ دیں ذرا توجہ فرمائیو میں یہ اتنی آنکھ اگر نقطے بیان کر لگا طالب علم میں کی نقطے بیان کر رہے ہیں لیکن جو میں بات سمجھان دی کوشش کرنا چاہنا وہ میری بات رو پک کر لیو فرمایا ان اللہ و ملائکتہ بے شک میں اور میرے فرشتے اے ہو ضمیر مخاطب دی ڈاکٹر صاحب ہو ضمیر مخاطب دی بے شک میں اور میرے فرشتے تسی جیڑی مرضی تفسیر پڑھ لو وہ دے اندر یہی ترجمہ ہے ان اللہ و ملائکتہ بے شک میں اور میرے فرشتے مصطفیٰ دی ذات درود پڑھنے ان تسی میرے دسو اللہ تو علاوہ کسے دے فرشتے ہیں بولو تو صحیح پیران دے فرشتے ہوندے چودریاں دے بڑیریاں دے صحابیاں دے نبیاں دے اور نبیاں دے بھی فرشتے نہیں ہوندے فرشتے نے صرف رب دے اللہ تو علاوہ تو کسی دا فرشتہ ہے ہی نہیں بھئی اے تے میرے فرشتے تو اوہ ہوں گا بھئی اے موبائل یا کتاب یا جی اے میری کتاب ہے اے ڈاکٹر صاحب دیئے اے پٹھی صاحب دیئے اے بٹ صاحب دیئے اے فلان دیئے اے او دوئی جنہوں تم چون پانچ ست بندے مالک ہوڑ اے موبائل شاہ رہا ہے او موبائل بٹ صاحب دے اے موبائل پٹھی صاحب دے اے او دوئی جنہوں پانچ ست بندے امیدوار ہوڑ فرشتے نے صرف رب دے دوچہ لتا کنسپٹ ہی کوئی نہیں دوچہ لتا چکر ہی کوئی نہیں نبیاں دے فرشتے نہیں ہوندے عام بندہ تے عام بندہ ہے تے پھر چاہی دا تیسی نا کہ اللہ دا قرآن دا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کہ بے شک میں اور فرشتے سر مارو پھر سے چاہی دا سی اللہ پاک فرماندہ ان اللہ و ملائکتہ ہو نہیں وَمَلَائِكَتَ يُصَلُّونَ عَلَى النَّبِي کہ میں اور فرشتے نبی دی ذات تے درود پڑھنے ہیں
ایمان والے ہو تسی بھی پڑھو، میں بھی پڑھنا، فرشتے بھی پڑھ دے رہے، ایمان والے ہو تسی پڑھو۔ یہ میرے فرشتے کیوں کیا ہے؟ میرے فرشتے کیوں کیا ہے؟ بڑی خوبصورت تشریح مفسرین کرام نے فرمائی ہے۔ آپ فرماتے ہیں اللہ نے فرمایا بے شک میں اور میرے فرشتے مصطفیٰ دی ذات حضور پڑھ دے رہے۔ ایمان والے نے تو خطاب ہے ہی ہے، اللہ نے اے ہو ضمیر مخاطب بھی بول کے فرمایا فرشتیو میں تانوں بھی دسنا چاہنا تواڈے وچوں میرا او ہے جنہیں نبی دی ذات درود پڑھنا ہے، تواڈے وچوں بھی میرا او ہے، رب دا او ہے جڑا مصطفیٰ دی ذات درود پڑھے گا، وگرنہ تواڈے وچوں ہی ایک میرا سی جن نے دوسرا حضرت آدم دی عظمت انکار کیتا سی، تو میں کہا سی فخرج نکل جا دفع ہو جا، تیرے قدم قدم تے نیکیاں تے چپے چپے تے سجدے منو کوئی قبول نہیں، تو میرے خلیفے دی عظمت انکار کیتا ہے۔ وہ بھی تیرا رب دا فرشتہ ہی سی نا بھئی ابلیس جڑا سی فرشتہ جڑا سی پہلے معلم الملکوت سی، فرشتے دا سردار سی، لیکن اللہ نے کک آؤٹ کیتا، فرمایا خبردار فخرج نکل جا، تجکاریا گیا مردود ہو گیا میری بارگاہ سے نکل جا، تیرا کوئی مقام نہیں۔ فرشتیوں میرا بھی او ہے جنہیں حضور دی ذات درود پڑھنا ہے۔ اس واسطے فرمایا ان اللہ و ملائکتہ، بے شک میں اور میرے فرشتے حضور دی ذات درود پڑھ دے رہے۔ اس واسطے ایمان والے ہو تسی بھی پڑھو۔ اچھا کہ نہیں جی درود نہیں پڑھنا چاہیے، میں کہا جی تہاڈی گل نہیں، ایمان والے دی گل ہوندی پئی۔ ہر بندہ تے حضور دی ذات درود نہیں پڑھ سکدا، بھئی تو نہیں پڑھنا تے تیری تے گل ہی نہیں۔ اللہ فرماندا ہے ایمان والے ہو تسی پڑھو، ہن جڑا ایمان والا ہوئے گا وہ پڑھے گا۔ ہر پھیکا گاما پھجا منا دے نہیں نا بھئی جڑا سارا ہی پڑھو، نہیں، اللہ نے مخصوص کیتا ہے کہ میں اور میرے فرشتے نبی دی ذات درود پڑھتے رہے، ایمان والے ہو تسی بھی پڑھیا کرو۔ یہ صرف خطاب ایمان والے ہوئے۔ ہن اگے چلو، نبی پاک صلی اللہ علیہ وسلم غلاموں کوئی بھی نیکی بڑا دور تک ایک پکھا لا چھوڑو، چھوڑ چھوڑ پہندی بھی تھوڑا ہن موسم چینج ہو گیا، ایک پکھا لا چھوڑو، کیوں ٹھنڈ ٹھنڈ نہیں لگدی بھی؟ کوئی گل نہیں، ماشاءاللہ جڑا مرضی کلا دے، بس تھوڑا جا بو وا چینج ہو جائے دی، اتلا ہی اور تھلے کیڑا لگا ہے، کمال ہو گیا۔ چلو جی جڑا سکرین دے تھلے وہ چلا دے، مرتضی اتلا ہی چلانا ویرے، اور کیڑا چلانا؟ آبا ٹھیک ہو گیا، سبحان اللہ۔ توجہ دلاتی جو کار، کوئی بھی عبادت سنو، کوئی بھی عبادت، نماز، روزہ، حج، زکاة، تہجد گزاری، اللہ اللہ، صوم و صلاۃ، صدقہ، خیرات، جو بھی ہے کوئی بھی عبادت اگر میری تے تواڈی نیت وچ ریاکاری ہے، اللہ فرماتا ہے ثواب تے کوئی نہیں، الٹا ریاکاری دا گناہ تیری عبادت تیرے بوتھے تے مارا گے، خبردار لے جا اپنی نماز تے کوئی قبول نہیں۔ کوئی بھی عبادت مثلا اے قرآن پاک میں تہجد والے مسیح تے آ جاواں تے آ کے قرآن پاک پڑھنا شروع کر چھڑا تے نیت میری کی ہوے، پٹی صاحب پیچھے آن گے آکھن گے یا شاہ بڑے چنگے بندے نے یار تہجد لے آ کے قرآن دی تلاوت کر دے۔ اگر میری نیت یہ ہے نا کہ پٹی صاحب آ کے آکھن گے شاہ بڑے متقی نے، بڑے پرہیزگار نے، کچی کوئی دا کوئی ثواب نہیں، الٹا ریاکاری دا گناہ پلے پوا کے میں گھر لے جانا۔ نماز دکھلاوے واسطے پڑھا، روزہ وکھان واسطے رکھاں، حج وکھان واسطے کراں، یہ سارے عمال صالح حضور دا فرمان دی شان ہے کہ اگر دکھلاوے واسطے کرو گے تو ثواب بالکل بھی نہیں ہوئے گا، ہاں الٹا ریاکاری دا گناہ، دکھلاوے دا گناہ پلے پوا کے جائے گا۔ لیکن نبی دے غلاموں ایک فقط درود پاک ہے، فقط ایک درود پاک عبادت ہے۔ حضور نے فرمایا اے دے ریاکاری کرے گا اللہ تعالیٰ قبول فرما لے۔ درود پاک ایک ایسی عبادت ہے اگر وخان واسطے بھی پڑھے گا نا، دکھلاوا بھی کرے گا، ریاکاری تاں بھی اللہ قبول فرما لے گا۔ اگلی بات تسی ویکھو اے تے پھر اے جڑے ساڈے موڈیاں تے فرشتے انہاں نے کرامن کاتبین لکھن والے اسی طرح ہی ہے نا، کرامن کاتب میرے تواڈے زید عمر بکر پیر رسول پیغمبر نبی ہر کسی کرامن کاتبین موجود ہیں۔ حضور دا فرمان دی شان ہے کہ جدو بندہ کوئی برائی کردا ہے، جھوٹ بولدا ہے، دغا کردا ہے، فراڈ کردا ہے، شراب پیندا ہے، عیاشی کردا ہے، بدمعاشی کردا ہے، کوئی بھی بے حیائی کردا ہے، جدو بندہ کوئی برائی کردا ہے اے فرشتہ حرکت تے چاہندا ہے، اے اپنی جگہ تے خاموش ہے بیٹھا ہے سکون نال، لیکن اے فرشتہ حرکت چاہندا ہے تیرے گناہ لکھنے شروع کر چھڑدا ہے، اے بھی بھڑا کیتا اے بھی بھڑ کیتا اے فرشتہ حرکت چاہندا ہے، اے بالکل ویلا اپنی جگہ تے بیٹھا ہے کیونکہ نیکی والا کام کو نہیں، بھڑا کام کیتا ہے، برائی والا حرکت وچ آیا ہے۔ جدوں کوئی بندہ اچھا کام کردا ہے، اچھا کام کردا ہے آ ویلا ہوندا ہے اے کام لگ جاندا ہے، حضور نے فرمایا لکھنا شروع کر چھڑدا ہے، نیکیاں دے جڑے رجسٹر وچ تیرے اندراج شروع کر چھڑدا ہے۔ بھڑا بندہ کام کرے تے اے حرکت وچ ہوندا ہے،
چنگا کام کرے تے اے حرکت چاہتا ہے. میں صدقے جاواں حضور نے فرمایا ایک عبادت ایسی ہے جدوں دوویں حرکت وچ آ جاندے نے. یا رسول اللہ وہ کیڑی؟ فرمایا جدوں کوئی بندہ میری ذات تے درود پڑھدا ہے نا اے دوویں فرشتے حرکت وچ آ جاندے نے. آقا جی وہ کیویں؟ فرمایا اے گناہ مٹانے شروع کر چھڑدا ہے, اے نیکیاں لکھنیاں شروع کر چھڑدا ہے. اے فرشتہ جڑا تیرے گناہاں دے دفتر چوں تیرے گناہاں نو حذف کرنا مٹانا ریموو کرنا شروع کر چھڑدا ہے. اے تیرے فرشتہ جڑے وہ تیرے جڑے درجات دی بلندی نیکیاں دا اندراج اے فرشتہ تیرے نامہ اعمال وچ نیکیاں دا اندراج شروع کر چھڑدا ہے. ایک فقط درود پاک عبادت ہے کہ جدوں بندہ حضور دی ذات تے درود پڑھدا ہے اے دوویں فرشتے مصروف ہو جاندے نبی پاک تو. حالانکہ باقی ساری عبادات نے بڑا انہاں دے وراء الورا ہے, لیکن ایک کام ایک ٹائم تے ایک کوئی فرشتہ کام کر دے. پیڑے کام کرے گا تے اے حرکت وچ آئے گا, چنگے کام کرے گا تے اے حرکت وچ آئے گا. جے چنگا بیزی ہوئے گا تے پیڑا جڑا چنگا اگر مصروف ہوئے گا تے پیڑا ویلا ہوئے گا جن پیڑی کام کرنے والا. تے جے اے پیڑے کام لکھن والا جڑا ہے برائیاں لکھن والا فرشتہ اگر اے بیزی ہوئے گا تے اے بالکل جناب ریلیکس ہو کے بیٹھا ہوئے گا. لیکن درود پاک ایک ایسی عبادت ہے جدو حضور دی ذات تے بندہ درود پڑھ دے نا وہ دوویں فرشتے حرکت وچ آ جاندے. میرے حضور نے فرمایا جن نے میری ذات تے درود پڑھنا بھول گیا اور جنت دا راہ ہی بھول گیا. یہ حدیث پاک ہے جڑا مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھنا بھول گیا وہ جنت دی راہ ہی بھول گیا. آؤ میرے حضور دے غلامو جے درود پاک دی گل کراں اساں ویکھنے ہن تھوڑی خود تصابی کریے نا کہ میں تے تسی دیہاڑی وچ کنا کو درود شریف پڑھنے اپنے گریبان چانکیے نا اسی کنہ کو حضور دی ذات درود پڑھنے ہیں, کنہ کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات درود و سلام دے نظرانے پیش کرنے ہیں. آؤ میرے حضور دے غلاموں درود پاک دے متعلق حدیث پاک کو سنانا چاہنا توجہ ہے تواڈی. درود پاک دے متعلق بے شمار کتاباں پڑھیاں نے فضائل درود پاک تے, لیکن آقا کریم علیہ السلام دے غلاموں نبی مکرم شفیع معظم نور مجسم جان دو عالم صلی اللہ علیہ وسلم تیرے تے میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ درود پاک ایک ایسی عبادت ہے. حضور نے فرمایا جے اگر تسی اپنی دعاواں دی قبولیت چاہتے ہو تو پہلے حضور دی ذات درود پڑھو. تیری دعا زمین و آسمان دے درمیان معلق رہندی ہے, درجہ قبولیت نہیں پہنچدی جتنی دیر تک اپنے نبی دی ذات درود نہیں پڑھدا, درود پاک نہیں پڑھدا. ایک حضور علیہ السلام دا غلام ایک اللہ دے ولی نا کعبے پاک دا طواف پہ کرن حج دا موقع سی تو او کعبے شریف دا طواف پہ کرن تے طواف کعبہ کردیاں او ویکھیا انہاں ایک بندہ کہ طواف کردیاں مقام ابراہیم تے جاندے ہیں صفا مروہ منا مزدلفہ سارے او جتر جائے نا او درود شریف پڑھی جائے. اس اللہ دے ولی نے آکھیا بھئی اللہ دے بندے اتنے تے مختلف مقامات دیاں دعاواں نے, طواف کعبہ کر دیں اور دعا ہے, مقام ابراہیم تے جاندے اور دعا ہے, صفا مروہ تے اور دعا ہے, منا مزدلفہ تے اور دعا ہے, میدان عرفات تے مختلف موقعوں کی دعاواں نے تے اللہ دے نیک بندے تو درود پاک ہی پڑھی جا رہے ہیں. یہ کی وجہ ہے وچ راز کی ہے؟ وہ بندہ پتہ کی آندا ہے, آندا جناب میں خراسان صوبے تو آیا, خراسان دا علاقے تو میں آیا, میں تے میرا باپ اسی دوویں حج دے واسطے آئے سا تے میں ایک جگہ تے جس وقت رستے وچ آئے ہیں تے میرے باپ دا انتقال ہو گیا, میرے باپ دی ڈیتھ ہو گئی ہے. انہیں کہا جس لئے میرے باپ دا انتقال ہو گیا نا تو میں اپنے باپ نو رستے وچ رکھ بیٹھا سے ڈیڈ باڈی لے کے اور باپ دے چہرے تے میں کپڑا پا دیتا سی. انہیں کہا جناب جی تھوڑی دیر تو بعد اپنے باپ دی جدائی پھر غریب الوطنی دا عالم پردیس دا عالم تو میں بڑا پریشان تھا. اسے پریشانی دا عالم وچ اپنے باپ دے چہرے تو میں پردہ پیچھے کیتا ہے تے میری وہ جڑی شدت غم سی وہ ہور اضافہ ہو گیا ہے. وہ دی وجہ کہ میرے باپ دا چہرہ گدے دے چہرے ورگا بڑھ گیا سی. گدے دا چہرہ جی بھی ہوندہ ہے ایویں میرے باپ دی شکل ہو گئی سی. کہنے لگا جی میں بڑا پریشان ہو گیا, مولا کیڑے امتحانہ میں میں نے پا چھڑی, رب العالمین نے کی معاملہ ہے؟ میرے باپ دا چہرہ ہی مکان دے قابل نہیں رہا, آیا وہ حج کرنے اور وہ دا چہرہ جڑے وہ گدے دے جڑے شکل ورگا ہوئے ہے. رب العالمین یہ کی امتحان میرا؟ کہنے لگا جی میں ایسے پریشانی میں پھر کپڑا اپنے باپ دے چہرے تے رکھ چھڑیا. جس لئے تھوڑی دیر گزری تو کہنے لگا کہ جناب میں ویکھیا کی کہ میں نے اونگ آ گئی. جس نے اونگ آئی نا, اونگ آئی تو مطلب اس سے پریشانی دالہ میں بیٹھا, تھوڑی جی نیند آ گئی, نیند دا تھوڑا غلبہ آیا اور میں کی وینا نبی محترم میری خواب دندر تشریف لے آئے.
حضور تشریف لے آئے نے کہندے میرا ظاہری اکھاں لگیاں میریاں دل دیاں کھجاگ پیاں حضور تشریف لے فرمایا او میرے غلام رونا کیوں ہے؟ عرض کیتی مدینے دا تاجدارا غریب الوطنی دا عالم ہے میرا باپ حج کرن واسطے ہے او دی ڈیتھ ہو گئی ہے اور وصال تے ہویا ہی ہویا ہے آقا جی میرے باپ دا چہرہ بھی جڑا متغیر جڑا ہودا شکل بدل گئی ہے حضور میں تے بڑا پریشان ہاں میں تے کسی نوں وکھان جوگا نہیں کسی لگے اپنا دکھ رون جوگا نہیں حضور نے فرمایا مینوں خواب دے اندر نا حضور نے فرمایا اپنے باپ دے چہرے تو پردہ اٹھا رہی جس نے اپنے باپ دے چہرے تو پردہ اتاریا تو ویکھیا تے میرے باپ دا چہرہ 14ویں رات دے چن وانگوں چمکے پیا 14ویں رات دے چن وانگوں چمکے پیا وہ آندا جناب جس نے میں چہرے تو پردہ اتاریا تے باپ دا چہرہ پہلا جڑا گدھے دی شکل ورگا ہویا سی پھر 14ویں رات دے چن وانگوں چمکدا پیا آندا جی میں نا بڑا حیران ہویا ہے کی معاملہ ہو گیا ہے آندا میں حضور دی بارگاہ کی تھی مدینے دا تاجدارا یہ کی معاملہ ہے تو میرے مصطفیٰ جان رحمت نے فرمایا تیرا باپ سود خور سی سود کھاندا سی تے حضور دا فرمانے دی شان حدیث باغے سرکار نے فرمایا جڑا سود کھاندا ہوئے گا یا او دا چہرہ دنیا تے بدل جائے گا یا او دا چہرہ آخرت بدل جائے گا اے حضور نے بڑا واضح طور پر فرمایا تو چونکہ تیرا باپ سود کھاندا ہے اس واسطے او دا چہرہ دنیا تے بدل گیا ہے او دا چہرہ گدھے دی شکل ورگا بن گیا تے لجپالو چلو او تے ٹھیک ہے تے آج انہوں 14ویں رات دے چن وانگوں چمکدا پیا فرمایا اس واسطے کہ سود خور سی سود تے کھاندا سی اے دی سزا ملی ہے تے جڑا 14ویں رات دے چن وانگوں چمکدا نہ پیا مصطفیٰ جان رحمت نے فرمایا اے او دا ہر او دی روٹین ایسی کہ ہر روز 100 مرتبہ میری ذات تے درود بھی پڑھدا سی ہر روز میری ذات تے 100 مرتبہ درود پاک پڑھدا سی اس درود پاک دے نور دے نال اللہ دے چہرے نو منور فرما چھڑیا ہے نبی پاک دے غلامو او اللہ دے ولی نو منڈا دس دے آندا جی میں اپنے باپ دا جس نے اے عالم ویکھیا ہے کہ اگر بندہ سود کھائے تے انج شکلاں بگڑ دیاں نے اگر نبی دی ذات تے درود پڑھے تے انج چہرے منور ہوندے نے کہن لگا جی پھر مینوں تے ہن ساریاں دعاواں بھول گئیاں نے میں تے جدھر جانا اپنے نبی دی ذات تے درود پڑھنا پیا میں جدھر جانا اپنے مصطفیٰ جان رحمت دی ذات درود پڑھنا پیا نبی پاک دی ذات والا صفات دے درود و سلام آؤ میں تنوں سعید بن مطرف رضی اللہ تعالیٰ دی بات کر سنانا حضرت سعید بن مطرف رضی اللہ تعالیٰ حضور دے صحابی سن فرماتے ہیں میری روٹین ایسی میں ہر رات جنی دیر تک حضور دی ذات تے درود و سلام دی تصویر نہیں سن پڑھدا میں سوندا نہیں سن اے سعید بن مطرف رضی اللہ تعالیٰ دی بات ہے فرماتے ہیں ہر رات میں حضور دی ذات تے درود پاک پڑھنا تے پھر سونا ایک رات میں حضور دی ذات تے درود پڑھدا سو گیا اور سنو میرے حضور دے غلاموں نبی دے غلام حضرت سعید بن مطرف رضی اللہ فرماتے ہیں جس میں حضور دی ذات تے درود و سلام پڑھدا سو گیا مصطفیٰ جان رحمت تشریف لے آئے فرمایا اے سعید بن مطرف عرض کی تھی جی لاجپالو فرمایا منہ میرے سامنے کر میں نو چما جس منہ چو میری ذات تے درود نکلدا ہے حضور نے فرمایا مکھڑا اور لب میرے قریب کر میں نہ لباں تے پوشا دیا جنہ لباں وچوں جس زبان وچوں جس منہ وچوں میری ذات تے درود و سلام نکل دے حضرت سعید بن مطرف فرماتے ہیں میں خواب وچ شرما گیا کہ میں تے حضور تے اپنے لب حضور دے قریب کراں تے حضور چمن نہیں یار میں حضور لجپال نے تے نہیں میں کرنا فرماتے ہیں میں شرما کے اپنا چہرہ سائیڈ تے کیتا اپنے رخسار نبی پاک دے سامنے پیش کیتے حضرت سعید بن مطرف فرماتے ہیں خواب کے اندر میرے نبی نے میرے مکھڑے نو چومیا سرکار نے خواب کے اندر حضور حضرت سعید بن مطرف دے رخسار نو بوسا دیتا فرماتے نے مینوں رب محمد دی قسم جس نے سرکار نے میرا مکھڑا چومیا نا تے میں بیدار ہویا میرے پورے گھر وچوں مشک و عنبر و کستوری دیاں خوشبوواں دے ہلے ہوندے نے پے اور 8 دن میرے رخسار تو خوشبو نہیں گئی 8 دن میرے رخسار تو وہ خوشبو نہیں گئی جتھے میرے مصطفیٰ نے بوسا دیتا ہے پتہ چلیا نبی دے غلاموں جیڑا نبی دی ذات تے درود پڑے میرا نبی کرم کمان تے بوسے بھی آگے لے دے سمو دے جس منہ وچوں حضور دی ذات تے درود و سلام نکلے جس منہ وچوں حضور دی ذات والا صفات تے درود و سلام دے جڑے الفاظ نکلن تو سوچنا اے ویکھنا اے اسی کنا کو حضور دی ذات تے درود پڑھنے کنا کو اسی اپنی روزمرہ زندگی نو ویکھیے کچھ سانو یاد ہے بس حضور دی ذات تے درود کنا کو پڑھے ہے او میرے دوست میرے بزرگ میرے بھائی اگر اپنے کاروبار تے رزق وچ پیسے تو فراوانی چاہنے اپنے نبی دی ذات تے درود پڑھ
بلکہ تنوں اج میں ٹرک دسنا، تنوں میں اج کلیہ دسنا، حل دسنا۔ حضور دے کول ایک صحابی آ گیا، عرض کیتی لجپالو نہیں پوری پیندی پئی، گھر وچ بڑی فاقہ ہے، تنگ دستی ہے، رزق وچ بڑی تنگی ہے۔ حضور نے فرمایا ایک کام کر لے، رزق دی فراوانی تے تینوں گارنٹی میں دینا۔ عرض کیتی آقا جی وہ کیڑی؟ فرمایا جدو گھر آوے نا، پاویں کوئی گھر ہووے تے پاویں نہ ہووے، جدو گھر دا بوہا ٹپے پہلا آکھے کر السلام علیکم ورحمۃ اللہ۔ کی کہنا ہے؟ جے تیرے کول پیسے تھوڑے ہون نا، ٹکر پورا نہ ہوندا ہووے، رزق وچ کمی ہووے، ایک میری گل تے غلط ہو سکتی ہے، میرے مصطفیٰ دا فرمان غلط نہیں ہو سکتا نا۔ حضور دے کول صحابی آ کے اندر یا رسول اللہ نہیں کمی جڑی پوری ہوندی پئی، ٹکر وچ کمی ہے، رزق وچ تنگی ہے، تنگ دستی ہے۔ فرمایا عمل تینوں میں دسنا، رزق تیرے کول فراوانی ہو جائے گی۔ عرض کیتی آقا کیڑی؟ فرمایا جدو گھر آویں سب تو پہلے گھر وچ کوئی ہووے نہ ہووے، بوہا باہر دا کھولے، پہلا بولیا کرو اونچی سری السلام علیکم ورحمۃ اللہ۔ ایک کہن تو بعد حضور نے فرمایا آکھیا کر السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے نا ہوئی تو ویسے نماز وچ پڑھ دیو تسی، پھر بھی اگر اوکھا لگے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اے پڑھ لیا کرو، حضور دی ذات تے درود پڑھا کرو۔ اور فرمایا اس تو بعد پڑھا کر قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ایک منٹ بھی پورا نہیں لگنا، ایک منٹ بھی پورا نہیں لگنا، تم نے کم السلام علیکم ورحمۃ اللہ تے درود پاک تے کل شریف، ایک منٹ بھی پورا نہیں لگنا۔ فرمایا اینو اپنی روٹین بنا لے، تیرے گھر رزق تیرے گھر دے دروازے توڑ کے آئے گا، تیرے گھر رزق جڑا ہے تیرے گھر دے دروازے توڑ کے آئے گا، اللہ انہاں تے رزق وچ برکت عطا فرمائے گا۔ آؤ میرے حضور دے غلامو، درود پاک نو اپنے آپ تے لازم کرو، درود پاک نو اپنی زندگی دا جڑا معمول بناؤ، اور کم از کم کچھ نہیں نا تے ایک تسبیح ضرور شریف دی ضرور دن وچ پڑھیا کرو۔ اپنے نبی پاک دی ذات میں تو حدیث پاک سنائی ہے نا، سرکار نے فرمایا جڑا میری ذات تے درود پڑھنا بھول گیا وہ جنت دا راہ بھول گیا، وہ جنت وہ ٹریک تو ہی ہٹ گیا، وہ جنت اس روڈ تو ہی ہٹ گیا۔ تے جیڑا بندہ ہن مثال دے طور تے جانا ہوئے تے لاہور والے راہ تے نہ پوے، پناہ لگا پھرے او کھرڑیاں دے کول یا کوئی مکوواں دے کول، تو پھر راہ کھیڑے وچ خراب ہی ہونا سنا، پھر خراب ہی، پھر سوا زلالت تو اور تے کچھ نہیں نا، پھر سوا تھکاوٹ تو سوا جڑے وہ آوازاری تو سوا سفری صحبتاں تو اور تے کچھ نہیں نا، منزل تے نہیں پہنچیا۔ فرمایا جڑا مصطفیٰ دی ذات تے درود پڑھنا بھول گیا وہ جنت دا راہ بھول گیا۔ اگر جنت راہ پینا چاہندے ہو اج حضور دی ذات تے درود نو لازم کرو۔ لو جی ہن تمہیں ایک گل سنانا، انفاس العارفین دے وچوں ہائے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ، انہاں دی کتاب ہے انفاس العارفین، انفاس العارفین، او حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ، یہ انہاں دی کتاب ہے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دے والد محترم حضرت شاہ عبد الرحیم رحمۃ اللہ تعالی علیہ بیمار ہو، جس نے بیمار ہوئے بستر مرگ تے لیٹے اور بڑی طبیعت دن بدن نساز تو نساز تر، مزید قریب المرگ ہوتے جان۔ حضرت شاہ عبد الرحیم، توجہ ہے تو اڈی گل بڑی سواد والی جے، حضرت شاہ عبد الرحیم حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دے والد کریم شاہ عبد الرحیم بستر مرگ تے نے، دن بدن کمزوری ہے، نحیف البطنی ہے، بیماری کی شدت ہے اور مرگ دے قریب جاندے جانے پہ اتھو تک کہ حضرت شاہ عبد الرحیم دے والد محترم حضرت شاہ عبد العزیز شاہ ولی اللہ محدث دہلوی دے دادا جان، انہوں نے مراقبہ کیتا، مراقبہ کرن تو بعد آپ نے فرمایا عبد الرحیم، عرض کیتی جی ابا جان، فرمایا آج رات حضور نے تیرا پتہ لینا ہونا ہی، آج رات حضور نے تیری تیمارداری واسطے ہونا ہی، عیادت واسطے ہونا ہی، حضور نے تیرا پتہ لینا ہونا ہی۔ تے حضرت شاہ عبد الرحیم دی جڑی چار پائی سی نا، او دیاں پائندہ جڑی سن دروازے والے پاسے سن، دروازے والے پاسے سن۔ حضرت شاہ عبد العزیز عبد الرحیم دے والد محترم آپ نے جڑے مریدین سن فرمایا بھی عبد الرحیم دی چار پائی دا رخ چینج کر دیو، چونکہ اے دیاں پائندہ او دے والے نے دروازے والے نے، تے دروازے والوں حضور نے ہونا ہے، دروازے والوں سرکار ہونا، سو پیران دی ڈائریکشن چینج کرو، پائندہ چینج کرو، چار پائی دا رخ چینج کرو، چار پائی دا رخ چینج ہو گیا۔ نبی پاک دے غلاموں پڑھو انفاس العارفین، میرے کتب خانے کتاب موجود ہے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دے والد محترم حضرت شاہ عبد الرحیم بستر مرگ تے نے اور حضور دی رام اڑی کی دے لیتے
قریب المرگ نے زندگی اور موت دی کشمکش وچ نے کوئی زندگی دی آثار جڑے نے وہ نظر نہیں پہ ہوندے قریب المرگ نے اور حضور دی راہ اڑی کے پے تے میری محبت تے پیاراں دے جس لے اپنی موت دا ٹائم ہے میں بالکل قریب المرگ ہاں ادھروں حضور دی اون دا ویلا ہے تے میری محبتاں دی اپنی موت نو مخاطب کر کے تقدیر نو مخاطب کر کے ہویا کہ دو گھڑیاں رک جا نی تقدیر رک جا نی تقدیر منو لگیا توڑ نبھا لین دے مل کے کہہ لو دو گھڑیاں رک جا تقدیر حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ تعالی اپنے بسترے مرگ تے لیٹے ہوئے قریب المرگ نے زندگی کے موت دی کشمکش وچ نے ادھر میرے نبی دیاں راواں اڑیک دے پئے پڑھ انفاس العارفین تھوڑی دیر گزر گئی ہے حجرے دا دروازہ کھلدا ہے ایک خوشبو حجرے دے اندر پھیل دی ہے پورا کمرہ نور علی نور درو دیوار منور ہو جاندے نے او وقتو ہادے چہرے والا مبہوم تشریف لے آئے تیرے تے میرے مدنی کریم آقا حجرے دے اندر آیا گئے حضور نے آکے ویکھیا عبد الرحیم توجہ میرے ول عبد الرحیم بستر تے لیٹے آئے نبی دیاں راواں اڑی گئے پیا جس لے نبی دیاں چہرے تے نظر گئی ہے حضرت شاہ عبد الرحیم اکھاں وچوں آنسو جاری ہو گئے اکھاں وچوں آنسو جاری ہو گئے حضور نو ویکھ کے بے ساختہ الفاظ نکل دے رہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میرے نبی مسکرا کے عبد الرحیم دے قریب ہوندے نے حضرت شاہ عبد الرحیم فرما دے نے حضور میرے قریب ہوندے گئے قریب آ کے حضور حضرت شاہ عبد الرحیم دی چارپائی دے اس مسند سے آ کے حضور بیٹھ گئے ان سنیوں منظر کیے پڑھ ذرا انفاس العارفین حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی آپ پہ فرما دے رہے دنیا والیوں سرکار میرے باپ دی چار پئی پہ بیٹھ کے حضور نے میرے والد محترم حضرت شاہ عبد الرحیم دا سر مبارک اٹھایا نبی نے میرے باپ دا سر اپنی گود وچ رکھ لیا میرے نبی نے میرے باپ دا سر مبارک اپنی گود وچ رکھے آئے حضور نے گود وچ شاہ عبد الرحیم نو میرا سر مبارک رکھیا حضرت شاہ ولی اللہ محدث دہلوی فرما دے میرے نبی نے یت اللہ والے گورے گورے نوری ہتھاں دے نال اج کر کے میرے باپ دی زلفاں نو سوارنا شروع کر چھڑے آئے جس نے حضور دی زلفاں نو سوار آئے حضرت شاہ عبد الرحیم فرما دے دنیا والیوں میرا سر نبی دی گود وچ ہے میرے نبی دا چہرہ مبارک میرے چہرے دے سامنے میں ادھروں حضور ویندے نے تھلیوں حضور میں جس لے لینا نال نین ملے نے اکھاں وچ
اکھاں پیاں نے نظراں ملیاں نے حضور دے حسن و جمال نو حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دے والد محترم شاہ عبدالرحیم نے ویکھیا ہوئے گا نبی دے حسن و جمال نو اتنا قریب میرے نبی دا چہرہ مبارک اتنا قریب حضور دا چہرہ مبارک جس نے ویکھیا ہوئے گا نبی دے غلاموں میری محبت آندی ہے جس نے حضور نو ویکھیا ہوئے گا تے حضرت شاہ عبدالرحیم نے دل وچ خیال آیا ہوئے گا یا رب العالمین اے موقع کدھرے ختم نہ ہو جائے کدھرے حضور اٹھنا پہن تے میری محبت آندی ہے اللہ دا ولی بولے ہوئے گا بہ جا کڑی دی گھڑی میرے یار مدتا بیت گئیاں بہ جا کڑی دی گھڑی بہ جا کڑی دی گھڑی میرے یار مدتا بیت گئیاں بہ جا کڑی دی گھڑی پڑھ ذرا محبت نال بہ جا کڑی دی گھڑی میرے یار مدتا بیت گئیاں بہ جا کڑی دی گھڑی میرے یار مدتا بیت گئیاں بیٹھی کراں پئی تیرا دیدار مدتا بیت گئیاں بیٹھی کراں پئی تیرا بیٹھی کراں پئی تیرا دیدار مدتا بیت گئیاں بیٹھی کراں پئی تیرا دیدار مدتا حضرات توجہ فرمانا لو بھئی بات دا مزہ لو ذرا حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ تعالیٰ علیہ میں وقانا میرے کتب خانے کتاب موجود ہے حضرت شاہ عبدالرحیم فرماتے رہے نبی پاک نے اب میرا سر مبارک اپنی میرے بار لکھو ذرا کر کے وہاں اپنی گود وچ رکھیا اور میرے نبی پاک آنج کر کے نا میری زلفانو سوارنا شروع کر چھڑیا اور اے تکو منظر کیے ایک بندے نو گود وچ لٹائے ہوئے ایک بندے نو گود وچ سر رکھیا ہوئے تے جننے لٹائے ہے بھئی فاس اور مثال دو میں اپنے گوڑے تے اپنی گود کسی نو تے چلو بٹ صاحب نہ لینے ہوئے تے پڑیا پڑیا پتر ایڈا بڑا تو نہیں ہونا گود وچ لیکن مثال دینے واسطے کر لیتا نا اگر کسی نو میں اپنے شہزاد پر اپنے بیٹے نو ابراہیم نو گود وچ لٹاواں تے او دا چہرہ اے ہوئے گا تکو ذرا اے ابراہیم دا چہرہ ہوئے گا اینجو نو میں ویکھاں گا تے ہن کنا کو فاصلہ ہے ایوڑ کننا کو فاصلہ ہے کہ ایک بندے نے گود وچ لٹائے ہے تو دوجا اتو ویندہ پیا اور لوگوں توجہ فرمانا میں چاہنا تجھے میری بات ضائع نہ کر سکو حضرت شاہ عبدالرحیم فرماتے رہے میں نبی پاک دی گود وچ میرا سر انور ہے تے ان کر کے حضور میرے وال ویندے نے پے شاہ عبدالرحیم حضور نو ویندے نے حضور عبدالرحیم نو ویندے نے حضور نو ویندے نے پے تے حضرت شاہ عبدالرحیم فرماتے ملاتیو میرا ویندہ نہیں پیا ہن جدو حضور میرے وال ویندے نے پے اونج تے آ چہرہ ہے تے او چہرہ ہے تے جے بندے دی داڑھی بھی ہوئے تے جے بندے دی داڑھی بھی ہوئے حضرت شاہ عبدالرحیم فرماتے نے ملاتیو میرے چہرے تے نبی پاک دے چہرے دے اینا کو فاصلہ درمیان وچ داڑھی مبارک حضور دی داڑھی مبارک میرے چہرے اتے تک آئی ہے تھوڑا جا فاصلہ ہے فرماتے نے میں حضور دی گود وچ لیٹیاں انج ویکھیا نا حضور دی داڑھی مبارک دے وال ایتھے میرے منہ دے قریب نے فرماتے نے میں نوری داڑھی نو ویکھیا نا داڑھی شریف نو ویکھ کے فرماتے نے میں دل وچ خیال کیتا مدینے والےا کدی اپنی داڑھی شریف دے دو وال ہی لے چھڑ
مدینے والے کدی اپنی داڑھی پاک دے دو والی عطا فرما چھڑ فرما دے میں دل وچ سوچیا میں اظہار نہیں کیتا میں دل وچ سوچیا کدی اپنی نبی پاک داڑھی مبارک دے نوری داڑھی دے دو بوئے مبارک مینوں دے چھڑنا تے لج پالیے او میں صدقے جاواں نبی دی رحمت للعالمین شان تو میرے نبی دے دل مبارک نوں پتہ چل گیا عبدالرحیم دی خاص کیے حضرت عبدالرحیم فرما دے میرے نبی نے فوراً اپنی میں بولیا نہیں میں رکھیا نہیں دل میں سوچیا میں صرف دل میں سوچیا کدی حضور عطا کرنا نبی پاک نے فوراً دو والو کھیڑے فرمایا لے عبدالرحیم لے عبدالرحیم فرما دے میں حضور کو دو میں منہ مبارک نہ ان کر کے اپنی مٹھی وچ رکھ لے ان کر کے اپنی مٹھی انفاس العارفین پڑھنا پیا حضرت شاہ عبدالرحیم فرما دے اپنی مٹھی وچ رکھے نا اپنی مٹھی وچ رکھ کے اپنے سینے تے ان کر کے او مٹھی نو دبا لیا فرما دے میرے مصطفیٰ جان رحمت نے میری زلفاں جنگ ہتھ پھیریا فرمایا عبدالرحیم ارکی جی میرے آقا فرمایا اللہ شفا بھی دے گا تے اللہ لمبی عمر بھی دے گا فرما دے میں قریب المرض سا زندگی اور موت دی قسم کشوے سا لیکن جس نے حضور آئے نا نبی نے فرمایا اللہ شفا بھی دے گا تے اللہ لمبی عمر بھی عطا فرمائے گا فرما دے میرے نبی دے منہ نکلن دی دیر ہے اگلے ہی لمحے میری کنڈیشن میری حالت میری طبیعت مزید بہتری وال آؤندی ہے پئی اور آج اور کل اور شامی اور میں بالکل تندرست و توانا ہو گیا بالکل فٹ فاٹ ہو گیا اللہ نے عمر بھی لمبی عطا فرمائی حضرت شاہ ولی اللہ محسن دہلوی لکھ دے رہے ہیں عارفین وچ کہ میرے والد کریم حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ تعالی او حضور دی داڑھی مبارک دے منہ مبارک دے سنا او کسی جگہ چ ڈبی چ کسی چیز محفوظ کر لے ہن محفوظ کر لے سام لیا حضرت شاہ عبدالرحیم فرما دے جس تو میں حضور علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پاک پڑھنا نا اے ویکھو ذرا این موبائل اگر میں اس وال لا کے موبائل دے اوپر رکھاں او انج ہوے گا کہ انج ہوے گا بیٹھوا ہوے گا تیرے اوتے لیٹی ہوے گا کھڑا نہیں ہوے گا حضرت شاہ عبدالرحیم فرماندے نے میں نبی پاک دے منہ مبارک داڑھی مبارک دے منہ مبارک اس ڈبی ہے جڑی بھی چیز وچ محفوظ کیتے سن جدوں میرا حضور دی ذات تے میں درود پڑھنا نا میں ڈبی نو سامنے رکھنا باوضو ہو کے دست بستہ حضور دی ذات تے درود پڑھنا فرماندے نے مینوں رب محمد دی قسم پہلا او وال مبارک اس ڈبی دے اندر زمین تے انہاں دے اندر لیٹے ہوندے سن جو میں نبی دی ذات تے درود پڑھنا انہاں دونوں والاں نے ادبن کھڑے ہو جانا وہ دونوں منہ مبارک ادبن کھڑے ہو جانے حضرت شاہ عبدالرحیم فرماتے ہیں اے میری روٹین سی میں حضور دی ذات درود پڑھدا سا اچھا اے گل بار خبر گئی کہ حضور دی ذات حضرت شاہ عبدالرحیم دے کول حضور دے دو منہ مبارک نے اور جدو حضور دی ذات درود پاک پڑھتے رہے وہ منہ مبارک کھڑے ہو جاندے نے تے پھر علم دا حیضہ ہر دور وچ ہی ہوندا ہے او کوئی ترے مولویوں نے کہا نہیں یہ کیویں ہو سکدا والا یہ ہن وکھرا کو کرامن لگا سنان عبدالرحیم یہ کوئی وکھرا ہن اپنا لگدا دکانداری چمکان انج کیویں ہو سکدا ہے حضرت شاہ عبدالرحیم تک معاملہ آ گیا کہ فلانے تین مولوی گل کردے نے پے آپ نے تینوں بلایا فرمایا تانوں اس گل تے یقین نہیں انہاں کہ یہ کیویں ہو سکدا ہے فرمایا میں منہ مبارک تسی تے ٹھہرو میں منہ مبارک لے کے ہونا تو پچڑی شکر دوپہر نبی پاک دے غلاموں انفاس العارفین حضرت شاہ ولی اللہ محسن لکھ دے نے جو ہی میرے والد کریم نے وہ منہ مبارک دی ڈبی ہے جدے وچ محفوظ کیتے سن آپ منہ مبارک لے کے باہر آئے فوراً بدل نے آ کے والاں تے سایہ کر لے فوراً بدل نے آ کے سایہ کیتا فرماندے جڑے سایہ ہونا انہاں مولویوں وچ پہلا بس بھائی میرا امتحان ختم ہو گیا بس میں توبہ کرنا بالکل آپ ٹھیک کہہ رہے ہیں کیوں شکر دوپہر لگی ہے کوئی دور دور تک بدل دے اثار نہیں تے جو حضور تشریف حضور دا منہ مبارک باہر آئے ہیں بدل نے سایہ کر لے بس میرا امتحان ختم دوجے دعا دے نہیں اتفاقی ہمارے اتفاق نہ ایسا ہو گیا بدل دی ٹکڑی آ گئی ہوتے تے اسی لے آؤ حضرت شاہ عبدالرحیم فرماتے ہیں اتفاق نہیں یہ بدل بھی میرے نبی دے والدہ حیا کیتا ہے انہوں نے کہا نہیں اتفاق ہے آپ نے فرمایا یہ بات ہے میں دوبارہ جانا حضرت شاہ عبدالرحیم اندر چلے گئے لوگ کو جس نے منہ مبارک لے کے اندر چلے گئے پھر بدل پھر وہ دھوپ جو میں شکر دوپہر کڑاکے دی گرمی جس نے گرمی ہوئی نا پھر جڑے سورج چمکیا حضرت شاہ عبدالرحیم دوبارہ باہر آئے چوں گھر چو قدم باہر کڑیا پھر بدل نے آ کے سایہ کر لیا جس نے سایہ کیتا ہے دوجہ آندہ جی بس میرا بھی امتحان ختم ہے بس اس وقت میں کوئی گل نہیں کرنی تریجہ آندہ نہیں ہے اے اتفاق ہے میں نہیں اس چیز مندہ جس نے تیسری مرتبہ پھر جو ہویا آپ اندر گئے تو پچڑی پھر باہر آئے پھر
تیتا تنہ بندیاں نے تنہ مولویاں نے حضور دے اس موئے مبارک دا اعجاز ہوئے کہ حضور علیہ السلام دی ذات درود و سلام پڑھ کے اپنے اس باطل عقیدے تو توبہ کی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکت درود پاک کی ایسی عبادت ہے نبی دو غلاموں، ایک درود پاک کی ایسی عبادت ہے کہ جس دن حال زنگ علود جنن دل انہوں تو بھی زنگ ختم ہو جاندہ ہے۔ حضور علیہ السلام دے کہنا ہے کہ شہد دی مکھی بن بنائے پئی آقا کریم علیہ السلام نے فرمایا مکھیے عرض کی تھی جی میرے لجپالا کا، فرمایا بار پھول چوسنی ہے تو جا کے اگلنی ہے، پھول چوسنی ہے تو اگلنی ہے، ایک مٹھا کیویں ہوندہ ہے؟ تو حدیث پاک ہے، حدیث وقت ابو طلحہ حدیث راوی نے فرماندے نے شہد دی مکھی حضور دی بارگاہ چل کر دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھول چوسنیاں جا کے اگلنیاں، بظاہر مٹھے والا کوئی چکر نہیں، لیکن کملی والے ہیں جدوں اسی مکھیاں جا کے پھول چوسنیاں نا تہاڈی ذات تے درود پڑھنیاں اسی تہاڈی ذات تے درود پڑھنیاں اس درود و سلام دی برکت نال اللہ شہد نو میٹھا بھی کردا ہے تے شفا بھی رکھدا ہے۔ تے نبی تو غلاموں ایک مکھی چھوٹا جہا جانور چھوٹا جہا حشرات الارض وچ ہوندا جڑا اگر او حضور دی ذات تے درود پڑھے تے او دا بھی ایمان ہے اور او دا بھی ایمان ہے کہ حضور علیہ السلام دی ذات تے درود پڑھیے تے پھر شاید مٹھی ہوندی ہے۔ جے نبی پاک دے غلاموں او پھکے تے کسیلے توجہ ہے تواڈی او پھکے تے کسیلے پھل مکھی چوسے تے درود پڑھنا او دا شاید مٹھا تے شیریں ہو جاندا ہے۔ جدو ساڈے پھکے تے کسیلے عمل نا قابل قبول جڑے نے جدو او جنہاں وچ کمیاں ہی بڑیاں نے ساڈے پھکے تے کسیلے عمل جڑے نے جدو اسی حضور دی ذات تے درود پڑھاں گے اللہ انہاں نوں بھی شرف قبولیت عطا فرمائے گا، انہاں نوں بھی اللہ شرف قبولیت عطا فرمائے گا۔ گل ٹائم ہو گیا ایک تو گل جلدی اور گل سنا دیاں۔ علی پاک مولا مشکل کشا کرم اللہ وجل کریم علی پاک بیٹھے سن ایک جگہ تے چاند کافراں دی کٹولی وہ بھی بیٹھی اور وہ ایک منگتا آیا سائل آیا آکے علی پاک آکے انہاں کافراں ہوندہ ہے جو بھائی میں بھی بھکھا ماں کو میں بھی خراک پاؤ انہاں کافراں نے ازراخ تمسخر مذاق اڑان واسطے پتہ سی اس ٹائم علی دے کول کوئی شے نہیں، پتہ سی اس ٹائم علی دی جیب وچ بازار کوئی چیز نہیں، انہاں کافراں ازراخ تمسخر او علی بیٹھا ہے ان کو جا کے مانگ سو تے کی سی سائل جا کے علی کو منگے گا شے ان کو ہے کوئی نہیں وہ جس نے انکار کرے گا پھر سے آیا سی تینوں دئیے اے علی بنیا سی تے ہے نکلی شے کھوٹی کوڑی بھی نہیں کولو نبی پاک دے غلاموں لیکن میں صدقے جاواں علی بھی تے ہوے نا جدے بارے حضور نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها ما علم دا شہر علی دا دروازہ ہے جس نے سائل کافراں کو لایا دیو بھائی انہاں کہا علی بیٹھا ان کو جا وہ منگتا وہ سائل مولا مشکل کشا کو لا گیا آقا نے علی پاک کو دیو اللہ دی راہ وچ علی پاک نے فرمایا ہاتھ اگے کر جس نے ہاتھ اگے کیتا مولا مشکل کشا کرم اللہ وجل کریم درود پاک پڑھ کے نا درود پاک پڑھ کے او دی ہتھیلی تے پھوک ماری فرمایا مٹھ بند کر لے وہ دتی شاید کوئی نہیں جتی شہد کوئی نہیں پھوک مار کے تو مٹھ بند کر لے علی پاک فرمائے جو تنوانا ہو کر علی پاک نے درود پاک پڑھ کے اس سائل دی ہتھیلی تے پھوک ماری اور فرمایا مٹھی بند کر جس نے مٹھی بند ہوگی نا آندہ جناب حکم کیے کیش ہے فرمایا انہوں بند رکھی انہاں کافران دے کول جا کے کھلڑیاں جس نے علی پاک دا حکم منیا وہ سائل نے مٹھی بند کی تھی اور اوہ مٹھی بند لے کے انہاں کافران دی پارٹی کو ٹر گیا انہاں کہا ہاں بھائی علی نے کی دیتا ہے آندہ جی پتہ نہیں انہاں کہا کھول مٹھی ویکھیا تے پوری مٹھی سونے دے نال بھری پئی پوری مٹھی ایک سونے دی بھری پئی ہے انہاں کہا جی پھر آ گیا علی پاک کی گل ہے فرمایا نبی دی ذات تے درودیاں برکتاں نے اے نبی دی ذات تے درودیاں برکتاں نے نبی پاک دے غلاموں آؤ حضور دی ذات والا صفات درود و سلام نو اپنے تے لازم کریے درود و سلام نو اپنے تے جڑے لازم کریے جدو حضور دی ذات تے درود پاک اسی لازم کر لواں گے انشاءاللہ ویکھیا جے ساڈی رزق وچ بھی فراوانی آوے گی کاروبار وچ بھی برکت آوے گی اور عبادت کرنے وچ بھی مزہ آوے گا اللہ تعالیٰ مینوں تے تینوں عمل دی توفیق عطا فرمائے